مینوں دسیا میرے مرشد مینوں دسیا کہ میں اللہ اللہ کریدا اے میرے مرشد مینوں دسیا او کدی بھی نہیں منظور ہوندا جیڑا سچا جذبہ دل دا نہیں مرشد باج سہیل فاروقی پتا خدا دا ملدا نہیں پتا خدا دا ملدا نہیں پتا خدا دا ملدا نہیں میرے مرشد مینوں دسیا میرے مرشد مینوں دسیا کہ میں اللہ اللہ کریدا اے میرے مرشد مینوں دسیا کیویں عقلاں دے نال لڑیدا اے کیویں عقلاں دے نال لڑیدا اے کیویں عشق دی پوڑی چڑھیدا اے میرے مرشد مینوں دسیا میرے مرشد مینوں دسیا کہ میں اللہ